بازار دے مرکزی چوکش سان سپاہیاں حکم دیتا جنازہ مٹی تے رکھ چھوڑو عورت آدھی جنازہ رکھے سانا کہنے کچھ کرنا پیچھے ہٹ ونجو سیدوں ہائی دی تیاری کرنا عورت آدھی جنازہ مٹی تے رکھے اسی کچھ قدم پیچھے ہٹیاں یہ جٹھے اچانک مکانہ دیاں چھتاں تے جھولیاں بھری ہویاں نبی دے پتر دے جنازے دے استقبال چاچا شروع ہویا تاریخ تو فیصلہ نہیں ہویا پتھر شام علی دیاں دھیاں جھلیں یا پترا اللہ مان مرحبا بھائی تیریاں نسل آباد ہوئیں تیرے شجرے آباد ہوئیں آدھی پھر جد استقبال مکمل ہو جائے پھر جنازہ چاہ کے ٹور پیاں آدھی جنازہ چاہ کے بغداد دی پولتے آیاں او لکڑی والا پھٹا موڑے تیرے آتے جنازہ پولتے پہنچ گیا واہ بھائی واہ تیرا بھلو وے جس ہائی کی تھی عورت آدھی جنازہ پولتے رکھے گھر والا آیا مرد سارے سام گئے تے میں نیندر نہیں آندی آدھی میں اپنے کمرے کروٹاں بدل دی پئیم میں سوچیں دی پئیم اللہ جانے کتنی دھیاں دا پیو آئی اللہ جانے او دے پتر کوئی نائن اللہ جانے ایڈا بے وارث کہہ دیا جندہ جنازہ چاون اللہ کوئی نہیں آخری لفظ ہے اسے لفظ میں ممبر چھوڑ جامنا ہے آدھی یہ گلہ پہ سجیندیاں میرے نال ہمسائے محمود نامی لوہار دا گھر رہی آدھی رات دا ٹائم ہو جائے محمود دے دروازے تے دکل ہوئیے آدھی میں دیوار نال ونج کے کان لایا تے وین پیان دیا محمود دروازہ کھول میں محمد دی زخمی تھی اللہ مان تیریاں نسلاں آباد ہوئے آدھی میں کان لایا تے ہولے ہولے وین محمود دروازہ کھول میں محمد دی زخمی دیاں عورت آدھی محمود کھولے دروازہ بی بی آدھی تین منت منی آئی نا سیدہ تے اوکھا ویلایا میں سیدہ دی مدد کرے سا ٹورا میرا پتر ہے نا جندہ موسیٰ قاضے میں مسلمانہ غریب نزار دیتیے جنازہ پلے بغداد تے پہ آئے اندیاں کڑیاں لہاوان اللہ کوئی نہیں ہے عورت آدھی محمود اوزار جا کے ٹوریا محمد دی نال ٹور پہ میں پچھو ٹورنا شروع کیتا آدھی میں سوچیں دی آئیاں جنازہ پلے بغداد تے پہ متا حیوان نقصان دے میں آدھی یہ جنازہ جنگل جی پہ سارے راہ سوچیں دی آئیاں جدہ میں پولتے آئیاں میں ڈٹھائے شیر جنازے دا پارا کھلا دیں دائی اللہ مان حیوان سجان گئے نا مسلمانہ نا پہچان نہیں ہوئی تیرا بھلو وے جسائی کی تھی تیرا بھلو وے یار آدھی یہ پولتے آئیاں ڈٹھائے شیر جنازے دا پارا کھلا دیں دائی محمد دی آدھی محمود جلدی کر میرے پتر دے زنیر لہا عورت آدھی محمود چاہینا اوزار جو موسیٰ قاظم دیا کڑی اللہ چاچا پہلی کڑی تھی اوزار لایا سوات اوزار مٹی دے ساٹھ کے ہاتھ بان گیا دائے میرا مشورہ مانا پتر زنیرہ نال دفنا چاہ بی بی آدھی ہے انجھے کیوں آدھے میں زنیر لہنا جنازے دا نقصان ہوں دے ان روتی آنکھوں سے دعا کریں مولا کائنات اس بچے کی زبان میں اور بھی زیادہ تاثیر عطا فرمائے اور سید کونین ان کا پرسہ قبول فرمائے قبل اس کے کہ علامہ عمران عباس قمی زیبہ ممبر ہوں ایک دو مجلس اعزا کے اعلانات سماعت فرما لیں 24 اور 25 رجب کی درمیانی شب کو اسی ماہ بارگاہ قصر سجاد میں ایک بہت بڑی سالانہ مجلس اعزا ہوگی جس میں ذاکر اہل بیت سید امجد علی شرازی صاحب اور ذاکر سید ابرار حسین نقوی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور آخر میں صاحب الشہر کی تمام ماتمی سنگتیں پاک سیدہ اور امام زمانہ علیہ السلام کو پرسہ پیش کریں گی اور مجلس کا ایک اور اعلان سماعت فرمائیں 25 رجب کو دن امام بارگاہ قصر حسین علیہ السلام محلہ حسین آباد میں مجلس اعزا ہوگی اور ماتم داری بھی ہوگی جس میں ذاکر اجاز حسین آپ چوٹی زریں علامہ نصیر حیدر قمی ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور آخر میں تمام مقامی ماتمی سنگتیں پاک سیدہ اور امام زمانہ علیہ السلام کو پرسہ پیش کریں گی اب میں گزارش کروں گا اپنے انتہائی معزز مہمان عظیم باپ کے عظیم بیٹے علامہ عمران عباس قمی صاحب سے کہ وہ زیب ممبر ہوں اور تذکرہ محمد و آل محمد بیان فرمائیں ان کی آمد کریں اور بآواز بلند صلوات اللہ قبلہ صاحب کے بعد علامہ سفتین بٹی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور آج کی اس اصول کی نماز کا آخری سجدہ غلام عباس جفا ادا کریں گے اور مستورات میں تابوت شریکت الحسین بی بی زینب سلام اللہ علیہ کا برآمد ہوگا اور آخر میں تمام غلام عباس جفا صاحب بھی تشریف لا چکے ہیں وہ بھی انشاءاللہ آپ سے خطاب فرمائیں گے اور آخر میں ماتمداری اور پرسہ امام اسلام کو پیش کریں گے بآواز بلند صلوات
تھوڑا جا کوئی نیاز حسین کا آ جو اگر تکلیف نہ سمجھو تو ہے ساری جا بسم اللہ الرحمن الرحیم ناد علیاً مظہر لجائب تجد عونا لکا فی النوائب کل ہم و غم سینجلی بعلی اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلى اولاد الحسین وعلى اصحاب الحسین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم اللہم صل علی محمد وآل محمد وَأَجِّلْ فرج آل محمد تکمیل عبادت دی خاطر صلوات بلند آواز نال ماشاءاللہ کافی سارے محبان اہل بیت مومنین عزادار تشریف فرما ہو اپنے مرحومین بانیان مجلس دے جمیع مرحومین بالخصوص جنہاں دے اشالے ثواب دی مجلس ہے انہاں دے درجات دی بلندی دی خاطر کربلا و کاظمین سامرہ و نجف حرم مسافر شام دی حفاظت کر دے جتنے جوان بچے بزرگ جوان یہ جہان فانی چھوڑ گئے سب دے درجات دی بلندی دی خاطر حضرت ولی العصر امام زمن دی ذات ریت بڑھ کے صلوات بلند آواز صلی اللہ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد لعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم حسین منی وانا من حسین صلوات اللہ کے دو عالم بحق آل یاسین بحق صراط المستقیم خداوند کریم تمام محبان اہل بیت دی عبادت قبول فرمائے
काफ़ी सारे तशरीफ़ फरमा हो। खुदा जाने किस दी आमीन बारगाह इलाही अच कबूल हो जाए। खुदाया हज़रत वली उल असर इमाम वक्त ज़हूर अच ताजील फरमा। इमाम वक्त सामने पेश होने दी तौफीक अता फरमा। इतने मेरे सामने तशरीफ़ फरमा हैं जो अज़ादार गली हैं या जो आ रहे हैं। खुदाया कबल अज़ मौत इमाम हुसैन दी कबर दी ज़ियारत दा शर्फ अता फरमा। बाद अज़ मौत इस घर दी शफाअत नसीब फरमा। अगर समझो कि ज़रूरत है तो आमीन ज़रूर रखना। खुदाया अज़ादारा नो नमाजी बनन दी तौफीक अता फरमा। नमाजियां नो इमाम हुसैन दा अज़ादार बनन दी तौफीक अता फरमा। घर पहुंचन तो पहले सब दियां दुआवां मुस्तजाब फरमा। तुआडे और जितने इस घर दे मरहुमीन जहान फ़ानी छोड़ गए, खुदा सब दे दर्जात बुलंद फरमा। कबूलियत दुआ दी खातिर जनाब सिद्दीक़तुल कुबरा शफ़िया रोज़ जज़ा मरियम कुबरा सैयदतुन निसाइल आलमीन बीबी दी ज़ात ते सलवात मिलके बुलंद आवाज़ नाल अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जल फरज आले मुहम्मद। मिजाज अगर पैदा होवे तो मैं को दो चार गल्लां कर लवां। आलमीन दे रसूल सैयदुल मुरसलीन बाइस तख्लीक कायनात कि जिसका ये फरमान आज भी कब्र इमाम हुसैन पे लिखा है, हुसैनो मिन्नी व अना मिन हुसैन। इसका तर्जमा मैं इस वास्ते नहीं करना चाहता क्योंकि ये माँ दी गोद ला तर्जमा अज़हान व क़ुलूब से नक्श हो चुके। सिर्फ इख्तिसार न गल करना चाहना, कौन हुसैन, कैसा हुसैन। उस परवरदिगार दी इस सारी कायनात दे अंदर जिसका नाम ही सुन के अल्लाह दे भी सजा याफ्ता मुजरिम नो माफी दी उम्मीद नजर आए, उसे हुसैन कहते हैं। मालिक राजी हो तुहाडे ते कि जिस हस्ती जिंदाबाद जिंदाबाद मुर्दाबाद या लिया। मैं अपना फिक्रा दोबारा दोहरा देवा ताकि मजीद कोई दुआ देना चाहे तो मैं दुआ वसूल कर ला। जिस हस्ती दा सिर्फ नाम ही सुन के परवरदिगार दे भी सजा याफ्ता मुजरिम नो माफी दी उम्मीद नजर आए, उस हस्ती दा नाम है हुसैन। चलो इस फिक्रे नु जो समझ गया। अगला फिक्रा भी है और मेरे तुआडे हर मातमी, हर अज़ादार, हर खतीब, हर वाइज, हर मौलाना दे दिल दी आवाज है। नेक लोग, परहेजगार लोग, शब जिम्मेदार लोग, पूरी जिंदगी हलाल ते अमल ते हराम तो बचण वाले लोगों नो, ऐसे बंदियां नो मैदान माशर बख्शाण वाले हजारा मिल जासन। पर याद रखना जिस ऐस गुनाहगार कौम दा जिम्मा चाया ही ओदा नाम हुसैन इब्ने अली। मालिक तुहाडे तराजे जिस ऐस गुनाहगार कौम दा जिम्मा उठाया है, उस हस्ती दा नाम है इमाम हुसैन अलैहिस्सलाम। इजाजत है मूड होवे तो दो चार गल्लां होर करा मैं तुहाडा। जिस इस गुनाहगार कौम दा जिम्मा उठाए, उस हस्ती का नाम है इमाम हुसैन। इमाम हुसैन अलैहिस्सलातो वस्सलाम दी जो जाहिरी जिंदगी है, ये शुरू हुई है 3 शाबान। लफ्ज़ जाहिरी शब्द ना, जाहिरी जिंदगी मौला दी ये 3 शाबान तो शुरू, और जाहिरी जिंदगी का जो इख्तिताम है वो 10 मुहर्रम थे। अगला महीना शाबान ही है। 3 शाबान आलम नूर छोड़े, 10 मुहर्रम आलम फना छोड़े,
3 शबान इमाम हुसैन अर्श छोड़ के फर्श ते आए। 10 मुहर्रम इमाम हुसैन फर्श छोड़ के अर्श ते वापस चले गए। मेरे लफ्ज़ से जितना जोर है, मैं अपना जोर ला के अपनी बेवकूफ़ी का मुजाहरा नहीं करना चाहता। जिस दिन हुसैन आए, हुसैन उस दिन भी एक मुजरिम नूं माफी दिती आई। जड़ो जड़ा बोल सके वो बोले, जिहदी मजबूरी हो चुप रह जाए। क्या जड़े पीछे रह गए मैं उन्हें जवान भाइयों नाल मिलाना चाहना। इमाम हुसैन जिस दिन अर्श छोड़ के फर्श ते आए, उस दिन भी एक मुजरिम नूं माफी दी। और जिस दिन हुसैन फर्श छोड़ के अर्श ते गए, हुसैन उस दिन भी एक मुजरिम नूं माफी दी। 3 शबान दरवाजा हुसैन ते फुतरुस आया। 10 मुहर्रम दरवाजा हुसैन ते होर चल के आ गया। फुतरुस पर ले गया, होर अलैहिस्सलाम बन गया। फुतरुस पर ले गया, होर अलैहिस्सलाम बन गया। फुतरुस अर्श दा मुजरिम नहीं, होर फर्श दा मुजरिम भाई। वो अर्श तो गलती करके आया, और फर्श तो गलती करके आया। गलतियां दोनों तो होइयां, और शाहीवाल अलैहिम दोनों का मुकदमा हुसैन के दरवाजे पे आया। और इमाम ने हुसैन अलैहिस्सलाम ने अर्श और फर्श के दोनों मुजरमां को इज्जत नाल बरी करके जमाने ने समझा दिता, मेरी उधर भी हुकूमत है, मेरी इधर भी हुकूमत। मिलके हैदरिया आले मोहम्मद तुहाडे तराज़ी, मौला हमेशा तुहाडे ते आबाद रखे। आले मोहम्मद तुहाडे तराज़ी। लब्बैक या बोल पौकी हो गए। जिंदाबाद, मुर्दाबाद। मिलके या अली मसीह। एक अर्श तो गलती करके आ गया, वो भी इमाम हुसैन की चौखट पे। आया कि नहीं आया? आया। गलती उत्थे हुई है, माफी लैन इत्थे आया। और तू भी गलती हो गई। अरब दे अंदर किसी का रास्ता रोक लेना, ये बहुत बड़ी गलती। अरब दे अंदर अगर किसी का कोई बंदा रास्ता रोक देवे, ये बहुत बड़ी गलती। जनाब तो जो है मेरे लिए पास उस वक्त की गल करा, अगर मैं उस हजरत होर तो बड़ा उस वक्त गुनाहगार कोई नहीं, होण की गल नहीं कर रहा। उस वक्त कौन है गुनाहगार होर तो बड़ा कि जिसने अल्लाह दी हुज्जत दा रास्ता रोक दिता। मेरे अल वेखना, अल्लाह दी हुज्जत दा रास्ता रोकना दर हकीकत खुदा दा रास्ता रोकना है। उसने इंज हाथ पा लिया, उसने क्या, हुसैन इधर नहीं इधर चले। अगर छोड़ना चाहो तो मैं 4 मिसरे पढ़ता है। दुआ हो गई है जेड़ी मैंने मिलनी है मेरे वास्ते का। मैं मिंबर ते कतई तौर ते कोई अपनी आप नु मनवाण वास्ते कदी नहीं आया। जिक्र अहले बैत ते पहुंच जाए, किसी को दुआ मिल जाए। उसने के बढ़ गई जी, उसने इमाम हुसैन अलैहिस्सलाम दा रास्ता रोका। उसने क्या, हुसैन बिस्मिल्लाह इधर नहीं, हुसैन इधर चले। अच्छा, फिर इमाम हुसैन ने जिसने उसने रास्ता रोके, उसने इमाम हुसैन की ज़बान से क्या फिक्रा निकले, होर तेरी मां तेरे मातम में चरोए। अच्छा, अरब दे विच अगर कोई बंदा किसी नूं ये आखे ना तेरी मां तेरे मातम में चरोए, आखण वाला बादशाह होवे, जिसनूं आख्या जा रहा हो फकीर हो, तो फकीर भी इस गल का जवाब जरूर देंदा है। जिसले इमाम हुसैन फरमाया ना, धीमा जा लफ्ज़ से खुदा जाने किसके दिल ते दस्तक दे जाएगा। इमाम फरमाया, होर तेरी मां तेरे मातम में रोए। होर सर झुका के एन इमाम हुसैन का चेहरा फिर सर उठा के देखा। सके आपने मुझे कह दिया मेरी मां मेरे मातम में रोए, लेकिन मैं आपकी मां पे सिवाय दरूद के और कुछ नहीं पढ़ सकता। हाय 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 हाय, खुदा तुहाडे ते राजी होवे जो हिमायत हुसैन ने जितनी बुलंद आवाज नाल बोले हो। आपने मुझे कह दिया कि मेरी मां मेरे मातम में रोए, लेकिन मैं आपकी मां पे सिवाय एहतराम में सैयदा और दी नजात दा ज़ामिन बने। और उसने क्या किया, हुसैन इधर नहीं
حسین ادھر چلے، بھائی توجہ ادھر رکھنا، حسین ادھر نہیں، حسین ادھر چلے۔ میر تقی میر بہت بڑا شاعر گزرے، اس نے جڑے 4 مصرے لکھے، میں نے 21 سال مولا دے منبر تے گزر گئے، میں 4 مصرے ایک پاسے رکھ دے میں تو وہ 21 سال دا بھی شاید قیمت نہیں بنتی۔ تصویر وہی ہے کہ مولا سوار ہیں تے ہور رستہ روک کے کھڑا ہے، تصویر وہی ہے کہ اس نے رستہ روکیا۔ تو میر تقی میر نے کمال کر دیتا جے تو انہوں پہلا ہی مصرع سمجھ آ جائے، اس نے کیا بیمار مسیحا سے دوا پوچھ رہا تھا۔ جو امام حسین واسطے بولنا چاہے وہ بولے، بیمار مسیحا سے بولنا جی، اتنی آرام نل پڑھا کہ تو انہیں مصر یاد ہو جانا۔ بیمار مسیحا سے دوا پوچھ رہا تھا، بیمار ہو رہے مسیحا حسین ابن علی، بیمار مسیحا سے دوا پوچھ رہا تھا، جینے کی رائے حق میں ادا پوچھ رہا تھا، اور ہور نے شاہ مظلوم کا رستہ نہیں روکا، بھٹکا ہوا راہی تھا، پتہ پوچھ رہا تھا۔ خدا تھوڑے تے راضی ہوئے، حیدری اللہ اکبر، بسم اللہ کرا۔ بیمار مسیحا سے دوا پوچھ رہا تھا، جینے کی رائے حق میں ادا پوچھ رہا تھا، حر نے شاہ مظلوم کا رستہ نہیں روکا، بھٹکا ہوا راہی تھا، پتہ پوچھ رہا تھا۔ ہی امام حسین دا کرم دیکھو کہ ہون جو حر دا نا بھی لے گا تو نال علیہ السلام آکھے گا۔ کتنا بڑا محسن ہے امام حسین، کتنا بڑا محسن ہے سیدہ دلال۔ اور پھر ساڑھے امام حسین علیہ السلام دی عزاداری ہے جڑی ماتم عزاداری جاری ہے، اس تے بھی لوگ بڑے اعتراض کر دیں۔ میں نے ایک فکرہ قبلہ اظہر حسن زیدی صاحب اللہ مقامہ ہوتا یاد آگے، میں فکرہ پڑھنا چاہتا ہوں۔ میں جس دا فکرہ پڑھا میں دا نا ضرور لینا تاکہ اسی اپنے محسنہ نو یاد رکھیں۔ جنہاں نے اظہر حسن زیدی صاحب نے سوڑے یار، اگر انہاں دے دل و دماغ ہے انہاں دا مزاج کھڑا ہے تو پھر زیدی صاحب دا مصرع اور فکرہ ذہن رکھیں کہ لوگ ہر وقت امام حسین دی عزاداری تے اعتراض کر دیں۔ عجیب ہے شیعہ قوم، نہ انہاں نو پتہ رات دا نہ پتہ دن دا، نہ پتہ صبح دا تے نہ شام دا۔ میں نے دیکھنا جی، نہ بھوک تے نہ پیاس، بس مجلس حسین۔ آج کتھے مجلس، آج کتھے مجلس، آج کتھے مجلس، آج کتھے مجلس، بس مجلس حسین۔ نہ بھوک لگ دی ہے نہ پیاس لگ دی ہے۔ زیدی شاہ پڑھ دے پہ انتے گوپی سے بندے آکھے جی آپ کو بھوک پیاس نہیں لگتی؟ ہائی کوئی ساڑھا بھائی ادلا سننا جی، امام حسین دا اگر کوئی مہمان وچ بیٹھا ہے میرا اہل سنت بھائی جو کہ امام حسین دا مہمان ہے، دل ازاری کر کے نہیں بھیجنا چاہتا لیکن اپنا پیغام بھی پہنچانا چاہتا۔ زیدی صاحب فرمایا کہ ہمیں نہ بھوک لگتی ہے نہ پیاس۔ اس نے کہا جی کیوں؟ زیدی صاحب فرمائیے جو تم جاتے ہو رائے وینڈ، ویسے اس نا دے تو بندن ہاسی پونا چاہیے، رائے وینڈ جو جاندے ہو سانو آدھے ہو بھوک پیاس نہیں لگتی، تسی جاندے ہو تو چولہا بھی تواڈے نال۔ خدا کرے گل پہنچ جائے، چولہا تواڈے نال جا رہی ہے، بستر تواڈے نال جا رہا ہے، سبزی تواڈے نال جا رہی ہے، وغیرہ وغیرہ سب کچھ تواڈے نال، سبزی بھی، دال بھی، چاول بھی۔ زیدی صاحب فرماتے ہیں یہ کیوں لے جاتے؟ انہاں کہا جی وہاں عبادت کرنی ہوتی ہے، تو جدہ عبادت بندہ ڈھیر کرے تو پھر بھوک تاس بھی لگ دی ہے، تو پھر جدہ بھوک تاس لگ جائے تو پھر کچھ کھانا پینا بھی ہوندہ ہے۔ خدا دی قسم ایک کائنات بھی ایک پاس رکھو تو زیدی صاحب دے مصر دی قیمت نہیں بن دی۔ انہاں کہا اچھا تم 3-4 دن کے لیے جاؤ، کھانا ساتھ، پانی ساتھ، سبزی ساتھ، آٹا صاحب، کیوں جی بھوک لگتی ہے؟ زیدی صاحب فرمایا پھر زمانے پہ نگاہ کر، 4-4 دن 3-3 دن حسین دی مجلس ہوندی ہے، ایک بندہ بھی کھا جڑا روٹی گھروں لے کے آیا ہوئے جو حسین واسطے بول سکے وہ بولے۔ ایک بندہ دکھا دے، چل ایتھے دکھا دے جڑا روٹی لے کے آیا ہوئے، کوئی دکھا دے جڑا پانی لے کے آیا۔ کیا شیعوں کو بھوک نہیں لگتی؟ کیا شیعوں کو پیاس نہیں لگتی؟ یاد رکھی مسلمان، ہمیں بھوک بھی لگتی ہے، ہمیں پیاس بھی لگتی ہے، لیکن ہم مطمئن ہیں کیوں دنیا و آخرت میں یوں رہتے ہیں چین سے، کھانا حسن سے ملتا ہے، پانی حسین سے۔
بسم اللہ. مرد آباد. دنیا و آخرت میں یوں رہتے ہیں چین سے، کھانا حسن سے ملتا ہے، پانی حسین سے، موشن توحید دنا ہے حسین ابن علی. اسی اشتہار چھپوا دئیے نا مجلس دا، ساڑھے اشتہار تے آج تک، جب تو عزاداری شروع ہے اور جب تک رہے گی، آج تک کوئی مسلمان نہیں دکھا سکتا کہ کدی کسی اشتہار تے لکھے ہوئے کہ صرف شیعہ آن. نہیں، اسی لکھ دینے مجلس حسین، اگے دروازہ کھول دینے انسان ہے تا آجا. سمجھ آئی جے گل؟ یہ ساڑھے اشتہار تے کوئی نہیں شیعہ سنی دی گل نہیں، بس مجلس حسین، مجلس عزا، اگے دروازہ کھلا امام حسین دا، انسانیت ہے ہی تا آجا. ایک اہل سنت عالم دین محمد زکریا کاملی ساڑھے رائے وڑ دیا، انہوں نے ایک کتاب لکھی حکایات صحابہ، ہر صحابی دے متعلق کو 2-3 گلہ کر دا. ایک گل انہوں نے امام حسین دی خاطر بھی لکھی، وہ میں جلدی جلدی تو سناؤں. حق قلم چو نکل جانا، حق نو دبان دی کوشش کی جائے تو حق مزید ابھر کے سامنے آ. انہاں قبلہ گال لکھی کہ مدینے کے قریب ایک بستی تھی اور اس میں رسول کے کچھ صحابی رہتے تھے، اور ان صحابیوں میں ایک صحابی تھا اچھے خاصے گورے چٹے رنگ دا. اتفاق دی گال ہے جو او دے گھر پیدا ہویا کالے رنگ دا بچہ. کابر تسی گئے بچہ سیاہ رنگ دا. ایک سنی بندے لکھتے ہیں، میں مومنین ایک پڑھنا چاہتا ہوں، صحابی دا رنگ ہو رہا بچے دا رنگ. وہ بیچارہ 2-3 سال تو چپ کر کے پھر دا رہا، بھی ان کی ہو سکتا ہے. 3-4 سال تو بعد صبر دا پیمانہ لبریز ہو گیا تو گھر جا کے بیوی لڑ پیا. سننا جی، گھر جا کے بیوی نہ لڑ پیا، نہ میں رل دا تے نہ تو رل دی. میں کی میں مننا میرا ہے. بیوی آئی اس آکھیا بھئی تہمت نہ لا، گناہ کبیرہ، تہمت نہ لا، میں شریفہ دی شریف کنیز ہوں. الحمدللہ جو آسان میں لفظ بھی سمجھ گیا، میں ہاں شریفہ دی شریف کنیز. تہمت ہو سکے میں مندہ ہی نہیں. اس لا دیتی تہمت. اہل سنت دے عالم لکھیا بیوی تہمت برداشت نہ کر سکی، شریعت دا برقع پا کے دربار رسالت فریاد لے کے پہنچ. حضور ممبر تے سامنے جا کے کھلوتی، ہاتھ جوڑ کے دیے تیری عزت دی قسم، تیری نبوت دی قسم، دی میں تیری کنیزن شریف ہونا چاہیے، میں بالکل اسی طرح شریف ہاں. لیکن شوہر تہمت لا دیتی اسا کہ بچہ میرا نہیں، میرا کیس. حضور فرمائے پریشان ہو، کل جمعہ صحابیاں سارے مسجد چھانا ہے، میں تین بھی بلا لے سا، تیرے شوہر نے بلا لے سا، میں خود فیصلہ کر دے سا. حق تو نہیں ہے جی. بجی میں آخری لفظ پہ ایڈا لمحہ میں پڑھنا کوئی نہیں، میرا سفر طویل ہے. بہرحال ایک لفظ کسی کو دعا مل جائے. امام حسین علیہ السلام سارے راضی ہوں. دوسرا دن محبان اہل بیت عزاداران امام حسین، جمعہ پڑھیا گیا، اصحاب نے مسجد چھلک رہی ہے، عالمین دا رسول ممبر تے، اگے صحابی، سجے پاسے او گورا، نال اس دی زوجہ تے نال کھڑا ہے او کالا بچہ. حضور فرمایا ہاں بھائی مقدمہ بیان کر. ہو سکتا جی مقدمہ کیسا آپ خود دیکھ لیں. میں رلدا نہیں، میری گل تو یقین کرو بیوی بھی نہیں رلدی، میں نہیں مندا میرا. سرکار فرمایا گل موکی فیصلہ کرا. جاگ دے ہو تو میں سناواں. انہاں کہا جی کرو فیصلہ، آرام نال گل کرو. انہاں کہا کرو فیصلہ. سرکار فرمایا سلمان یا نبوت کے دربار میں بیٹھے ہوئے امامت کے پریس رپورٹر نے اپنی نون کی طرح جھکی ہوئی کمر کو الف کی طرح سیدھا کیا. کمر سیدھی ہوئی شینے تے منا اہل البیت تمغا. یا مولا داڑھی تے جناب سیدہ دی چوکھڑ دی گرد.
فرمایا سلمان جی مالک، فرمایا گھر جا، ایسے جملے فیصلہ دے دے، ہن زور نہیں لانا چاہتا، تہاڈا زور ویکھو، گھر جا میرے حسن حسین کو لے آ، جے تسی نہ سنو تو میں کیڑا منت مان کے کھلو گیا جی، گھر جا میرے حسن حسین کو لے آ، شیعہ چپ کر جان، محبان اہل بیت چپ کر جان، عزادار نمازی چپ کر جان، انہاں دی مرضی، گل سنی بندہ لکھ گیا جی مالک قبول کر گیا تو میرا خیال ہے اے ایک جملہ عظمت حسین دا بھی ایدی نجات کروا سکتا ہے، جے مالک چاہیا تھا اس لکھا کہ سلمان مودت علی کی عبائے بے مشل پہن کر علی علی کرتا، سیدھا علی کی چوکھٹ پہ پہنچا، بسم اللہ الرحمن الرحیم دی آیت دی تلاوت بسم اللہ پڑھ کے، انما یرید اللہ دی تلاوت کر کے سلمان علی دے دروازے دے ہاتھ رکھیا، اندروں جناب فضا نکلیے، ایک ہاتھ ج حسن ہے ایک ج حسین ہے، مسکرا کے دیا لے جا اللہ تواڈے تے راضی ہوئے، مسکرا کے دیے لے جا، حیرت کے سمندر میں غوطہ زن ہو کے سلمان مسکرا کے دے، او بہن فضا، نہ میں نے حسن مانگا نہ میں نے حسین مانگا، یہ تجھے کیسے پتا چلا میں حسن حسین لینے آیا؟ بی بی آدھے یہی بتانے آئی ہوں، باہر کے غلام اور ہوتے اندر کی کنیزیں اور ہوتے، بسم اللہ یا اللہ، باہر کے غلام بسم اللہ اور ہوتے ہیں، بیٹھے ہو ٹر گئے ہو، اندر کی کنیزیں، میرا زور ویکھو اپنا جواب ویکھ لو، باہر کے غلام اور اندر کی کنیزیں، اور دھیمے جے لہجے نال پاکاں دی کنیز نے فرمایا سن سلمان، تجھے نبی نے کہا تھا لے آ، مجھے بطول نے کہا ہے دے آ، یا مولا تجھے نبی نے کہا ہے لے آ، مجھے سیدہ نے کہا ہے دے آ، سنی بندے دا مودت دا معیار ویکھنا تے اپنی توجہ دا اندازہ لا لینا، اس نے کیا حسن کا ہاتھ بھی سلمان کے ہاتھ میں تھا، حسین کا ہاتھ بھی سلمان کے ہاتھ میں تھا، اور جیسے ہی حسن و حسین کا قدم مسجد نبوی میں داخل ہوا، وہی کالے رنگ کا بچہ تعظیم کے لیے کھڑا ہو گیا، وہی کالے رنگ کا بچہ، وہی کالے رنگ کا بچہ حسن حسین کی تعظیم کے لیے کھڑا ہوا، دونوں ہاتھوں کو پیشانی پہ رکھ کے اس نے سلام کیا، بس اس کے سلام کرنے کی دیر تھی کہ پنجتن کی سرخی سمٹ کے محمد کے چہرے پہ آئی، اور دے باپ الوے کے فرمائے خبردار آج کے بعد اسے حرامی نہ کہنا، جس کے دل میں حسین ہو وہ حرامی نہیں ہو، آل محمد پڑھ کر مولا ہمیشہ آباد یا لیا خدا تواڈے تے راضی ہے، بسم اللہ جس کے دل میں حسین ہو وہ حرامی نہیں ہو سکتا، لوگ تو امام حسین نو اج نہیں مندے، اختیار حسین دے منکر ہو گئے، جو تو کچھ بھی نہ مننے حسین دا اختیار، ایک گال تو تیرے باپ نو مننی پوسی، تھک ہار کے سارے دن دی محنت مشقت تو بعد گھر وچ قدم رکھے، تے گھر وچ قدم رکھ دیاں صرف تینوں اتنا ہی پتہ چل جائے، او مائے او بیٹیے اے بی اے بہنے، اگر اس سارے فرق سمجھ آن پھر سر جھکا اور حسین ابن علی دا شکریہ ادا کر، اللہ تہاڈی عبادت قبول فرمائے، اور محبت مودت اہل بیت دی تہاڈی نسل وچ بھی منتقل ہوندی جائے، خدا آمین آکھی کرو، خدا ساڈے وارث نو اذن ظہور عطا، اللہ اس قوم دے جواناں نو سیرت آل محمد تے چلن دی توفیق عطا فرمائے، دو جوان شبیر کو کھا گئے، بی بی تواڈی ہائے قبول فرمائے، جس جس دی ہائے نکلی اور دلوں نکلی، دو جوانہ دی موت شبیر کو کھا گئی، ہائے کرو تو اگلا لفظ ادا، ایک لت ہے تا کمر ترٹ گئی، سائی والا لے دوا لت ہے داڑھی سفید ہو گئی، سمجھ تو سے سارے گئے ہو، پھر بھی بسم اللہ کرا، افا
ایک لتھ ہے تو مظلوم امام دی کمر ٹرٹ گئی، دوجا لتھ ہے اکھاں دا نور مک گیا، داڑھی سفید، چونکہ بانیان دی طرفوں انہاں دا حکم ہے اور میں ممبر تے کھڑا، میری حیثیت اوقات کچھ نہیں، میں ہر مجلس سے بسم اللہ کرا، بسم اللہ کرا، مولا توانے دا اجر دے وے، ہر مجلس وچ ممنوع ہے اور ساڑی طرف نہیں، چوتھے امام دی طرف منع ہے۔ امام رو کے فرمیندے ہیں ہر مجلس وچ اکبر دا زین تلانا نہ پڑیا کرو۔ کسی مومن پوچھ لیا کہ مولا میدان کربلا تہاڈا سب تو بڑا نقصان کیڑا ہے؟ امام نے رو کے فرمایا میرا ویر علی اکبر۔ اس کہ مولا جڑا سب تو بڑا نقصان ہے او دا ذکر ہر جگہ ہونا چاہیے، تسا کیوں روکیا؟ فرمایا روکن دی وجہ اے ہے اگر کوئی علی اکبر دی غربت پڑے اور کوئی عزادار بے توجہ کر داوے یا نہ رو سکے یا ہائے نہ کرے، میں اس سے مجلس سے جو سنوادا تیں ویکھیا جو کوئی نہ، تو ویکھے ہوندا میرا ویر علی اکبر تیری کیویں ہائے نہ نکل دی۔ اس وجہ سے میں ہر جگہ تے نہیں پڑھدا، بہرحال حکم ہی وہ دی تعمیل کردا اور وہ بھی علم دے سامنے کھلو کے پیادا، ساریاں گلاں نہیں، صرف دو گلاں تے ایک ویڈ کرنا۔ دعا کرو جو غیبت دے پردے خون رو رہے وہ آ جان تو پھر او علی اکبر دا صحیح لانا پڑسی، نہ ساڑے واسے تے پڑھنا نہ کسی دے واسے تے سننا۔ کیڑا سونا پترائی میرے مولا دا، اگر وہ 4 مصرے نہ پڑھا تو مجلس دا حق ادا نہیں ہو سکدا۔ آج بھی یہ مصرے زندن اور ساڑے کفن تے لکھن دے قابلن، یوسف نال مثال اکبر دی۔ چاہے تسی 1000 دفعہ سنے ہیں لیکن اس جملے تے رونا چاہی دائی، چاہ دین دے ہن انسان ہے، ہائی یوسف حسن دی ایک آیت، بولو علی اکبر کل قرآن عزادار جڑے ہو جوان جڑے ہو تسا ہائے کرے ہے شاہ چھکن لگا پھل برچے دا، میں صدقے جاواں تھے کل مرسل حیران ہے، جیندے پیو کو ملک الموت آکھے تیرے اکبر دا، میں صدقے جاواں شاہ چھکن لگا پھل برچی دا، تھے کل مرسل بولو حیران ہے، جیندے پیو کو ملک الموت آکھے تیرے پتر دا، آنکھو لفظ بہوں رمان ہائے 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 شاہ چھکن لگا پھل برچی دا، تھے کل مرسل حیران ہے، جیندے پیو نو ملک الموت آکھے تیرے اکبر دا ارمان۔ مولا ایڈے سوڑے پتر موت دے قابل تک کوئی نہیں۔ اور ساڑھے بزرگ علماء و ذاکرین نے مقتل ایک جملہ لکھے ہے، امام حسین علیہ السلام نماز تہجد امام اس جگہ تے پڑھ دیا جتھے علی اکبر دا گہوارہ ہوتا ہے، جس لئے توڑا ذہن بڑھیا میں تاں وینڈ کر سا، میں نہیں چاہتا جو امام سجاد انہوں تکلیف ہوئے جو کسی مومن دی ہائے نہ نکل سکے۔ ہر 2 رکعت تو بعد امام حسین علی اکبر دی پیشانی چھل دے، سجے کھبے نہ بیکھنا خدا را تن اکبر دا واسطہ دینا، ہر 2 رکعت پھر علی اکبر دا چہرہ، ہر 2 رکعت ہر علی اکبر دا چہرہ۔ ایک گل ہے زندگی دی، قرآن تے ہاتھ رکھا لو تو میں جملہ پڑھ سکتا، کربلا تو لے کے شام تک جڑی امام دی نیزے تے اک کھلی رہی ہے نا حسین اکبر دا چہرہ ویدا، بھلا وے جڑے علی اکبر نو بیٹھے روندے ہر جا ہر بازار ہر موڑ حسین بس اکبر دا چہرہ ڈٹھا،
ایک ظالم نے ویکھیا بھئی ضعیف باپ ہے، جوان پتر دے چہرے تو نگاہ نہیں ہٹاتا، معافی منگدا اگر میں نہ سمجھا سکیا تواڈی ہائے نہ نکلی تواڈے نصیب دی گل ہے۔ اس آکھیا علی اکبر دا جڑا سر ہے یہ امام حسین دے سر تو پیچھا نہیں، میرا پڑھ لینا سوکھا ہے تے زندہ بچ جانا سوکھا ہے، تواڈا سن لینا سوکھا ہے تے زندہ بچ جانا سوکھا ہے۔ اکبر دا سارے پیچھا گیا، شبیر دا سارے چونج نیزے تے ادا ہی پھر گیا، اللہ وے رومڑا لے ہوں پھر سر سجے گیا، مظلوم دا سر سجے پھریا، کوئی تا اکبر نو ہائے کر کے روسی سر جیتے ویم دے حسین دا سر نیزے تے ادا ہی پھر دا سونا رو پھر۔ ظالم ویکھیا بھئی ضعیف پیو تی نگاہ اجا بھی جوان دے چہرے تو نہیں ہٹی، جملہ تھوڑا سنے ہوئی ہے ایتھے لکھ لینا اس جملے نو، او سکیا سار اتار صندوق اچ بند کر دے، میں او ظلم کرا کائنات حل جائے۔ ادو اکبر دا سار ہویا بند، او سائیوال دے ماتمیوں لازہ نہیں گزریا، حسین دا سار غائب ہو گیا۔ اے ہر جگہ تے ڈھونڈ دین لیکن سر نہیں ملدا، بڑا ڈھونڈیا سر نہیں ملدا۔ میرے علم چ نہیں مجلس کتنے نسل سیدہ بیٹھے ہو، کتنی سادات بیٹھے ہو، لیکن جیڑا سید ہویا او دی حایت علم تائیں آ جانی ہے۔ ای اتھے آیا ہے جتھے تواڈا چوتھا امام بیٹھا ہی، اشارہ کراں جے تانوں سمجھ آ جائے۔ اس مولا سجاد تو انج وانج پوچھئے کپڑیاں دا رنگ سرخ ہو گیا، سجاد فرمیندن کیوں مرے نئے ظالمہ دے ڈاس تیرا بابا کھن ٹر گیا ہے؟ امام فرمیندن کنڈ تے ظلم نہ کر، میری کنڈ تے جا کوئی نہیں، صندوق کھول جدے جو میرے مسلان دے ویر دا سر ہے، مارے کسے نہیں جانا۔ صندوق کھولیا، قیامت آئی، بڑھڑا پیو جوان دی داڑھی چمدا، کوئی تماتمی بیٹھو سی سجاد دن بابا چمدا پی آئی، بے غیرت میرے بابے دیاں زلفہ جا ہاتھ پایا، امام جھولی بڑا کے ٹور پہ، ظالمہ میں نے جتھے آکھے میں آپ پڑا ہوا، مرحبا مرحبا مرحبا، ظالمہ میں نے جتھے آکھے میں آپ پڑا ہوا، میں صدقے جاواں میں صدقے جاواں۔ ایک گل ہور کردہ، ایک گل ہور او دے بعد ایک وینڈ کردہ، تھوڑا جلدی آگے ہو، چلو اور میں بس جس لے آکھاں اس لے آوے، میں نے دیکھنا بسم اللہ، میں نے دیکھنا مولا دے عزادار، میں نے دیکھنا، میں ایک تاں ایک وینڈ کرا، ایک لفظ آکھاں بازار شام دے اندر جس لے شہداء دے کٹے سارے پہنچے، سننا مسلمانہ کیتا اعلان پتھر مارو، باغی دیاں بہناں آ گئیاں، تو سہائے کیتی ہے ایس لفظ تو بعد تجیمن دا بھی حق نہیں بندا، جیڑیاں پیو نال نن بول دیاں بے غیرتاں دے باغی دیاں بہناں آ گئیاں۔ عیسائی عورتاں دا گرجا کھلیا، عیسائی عورتاں باہر نکلیاں، جیڑا اعلان پیا کردہ ہی دے سامنے جا کے نا عیسائی عورتاں دیئے باغی کتھے، جملہ سن سو ایتھوں ہائے کٹ سو، او سا کہ او جڑا نیزے تے قرآن پیا پڑھ دے، او سائیوال لے او غریب دا سر دے کیا دیئے باغی نہیں، یا نبی ہے یا امام ہے، اے باغی دا سر نہیں، جڑا قرآن پڑھ دے یا نبی ہے بولو یا امام، پھر سر وے دیا امام حسین دا سر، حضرت عباس دا سر، شہزادہ قاسم دا، حتیٰ کہ علی اصغر، شہزادہ آن، شہزادہ محمد، ابی بریر زہر، سارے اندے ویکھے، جملہ نہ پڑھا تو سکون نہیں آنا، اے دی نظر پئیے علی اکبر دے سر تے، جڑے ہائے نہیں کر سکے تساں آپ سوچو جے تواڈے سامنے انج شہزادے دا سر آوے، بولو جیندے رہنا یا مک جانی ہے زندگی؟ عیسائی عورت آئی قدم روک گئے، اکبر دا سر ویکھ گیا دیئے تیرا نا نہیں جان دی نا رکھ دیاں 14ویں دا چانا، کہ نا رکھ دیاں 14ویں دا چانا۔ اچھا جیڑا غیر عورت نو چان لگی آئی، کدی تجا کے سوچیں او پیو نو کتنا پیارا ہو سی،
جوانوں تواڈے واسطے ایک لفظ تے پھر وینڈ پہ کردا اے دے بعد نا انج کمبدے ہاتھ چائے نال دیاں بیبیاں کو آدھی تساں ہاتھ چو میں دعا منگا تساں آمین آکھو لفظ سننا کوشش کرنا ہائے نکلے آسمان دو ویکھ کے دی او عیسیٰ دا پروردگار تینوں مریم دا واسطہ دینیاں خدا کرے اس تو پہلے اے دی ماں مر گئی ہوئے ایسا کہ ماں مر گئی ہوئے یا پچھلے پاسے آواز آئیے میں پتھر ودی جھلے دیا میں بازار رول گیا ایدہ قاتل میرے سامنے حسد ہے میرا جگر پھٹ ہوئے دے شاءاللہ کہیں دکھت نہ رو ادھی رات لے لی اکبر نہ رو وڑا لے ہو ایدہ قاتل میرے سامنے آکے حسد ہے میرا جگر پھٹ ہوئے میں شاید بہت زیادہ پڑھ گیا میں اتنا بھی شہزادہ علی اکبر دا ذکر شاید محرم میں بھی نہیں کردہ ایک وینڈ کردہ تے میں شبی منگے نہ میں نہیں چاہتا جو مزید دیر ہو جائے دامی دا دین چڑیا وسدے سیداں تے لٹ پہ گئی ہون تواڈے مقدر امیر بن کے سن لو یا غریب بن کے سن لو 18 سال دا کڑیل جوان سید اپنے خیمے چو باہر نکلے او مظلوم امام علیہ السلام کمر جھکا کے ٹبے تے بیٹھے 18 سال دی زندگی دے بیٹھے جڑے جوان بھائی میرے بیٹھے ہو سنے ہیں علی اکبر نے کدی بابے نو اینج کر کے نہیں ڈٹھا او میں سب کے جاواں کدی سر چاہ کے اکبر بابے دا چہرہ نہیں دیتا جدن ویندہ ہی ہاتھ بن کے پیو دے پیر دیتا ہی میں جوانہ واسے لفظادہ تو سہائے کرے آج آیا ہے بابے دے سامنے تے غریب رو کے فرمیدن غریب سمجھ کے ویک میں نہیں سمجھا سکیا علی اکبر سار نہیں چاہیا فرمیدن میں نو اللہ راسی سمجھ کے ویک لے اکبر سار نہیں چاہیا فرمیدن مسافر مظلوم سمجھ کے ویک لے شہزادے سار نہیں چاہیا اٹھے میرا غریب مولا پتر دے قریب آئے ایک ہاتھ سید جوان دی دہڑی دے تلے رہے تے دعا ہاتھ سار تھرک امام نے پتر دا سار چاہیا ہے پتر نگاہ نہیں چاہی سید دیڑے ہو تسی سوڑنا اید بعد میرے مولا کول بولن دی طاقت نہ رہی تے جوان پتر کو سید ہاتھ دا اشارہ کیتے او میں مر جاوا جندہ اکبر جے ٹردہ وے او بڑھڑے پھیو بول فرمیدن جا ٹر جا میری جی میں نبھی میں نبھا چھوڑے سا وانج پردے دارہ تو اجازت لے علی اکبر 4-5 قدم تک گئے خدا جانے کہ خیال آیا شہزادے دے ذہنج واپس ہٹے ایک وین بھی کافی ہو رہا سی اگر میں سمجھا کے پڑ گیا میرے حصے دے 4 آنسو آ جائے دعا کرنا شام اچو آئی ہوئی بی بی تو اڈے حق کے دعا کر جائے علی اکبر سب تو بڑا نقصان ہے اس بی بی دا بی بی نے واسطہ دینا علی اکبر دا جب مولا دے ظہور تاجیل ہو جائے واپس آ کے رومڑ لگ گئے حسین فرمیدن کیوں رونا ہے اکبر کے بنی بابا ہر بی بی تو اجازت لے لے سا شکی ماں تو نہ لے سا تو اسی لفظ نہیں سمجھے بابا ہر بی بی تو لے سا شکی ماں تو اجازت نہ لے سا سیدہ دے کیوں میرا لال ماں نال ناراض ہے نہیں بابا ناراضگی تا کوئی نہیں جڑی داویں دی رات گزری ہے میں نو اماں اجازت دے چھوڑیا سیدہ دے دس میرا لال ماں کیویں اجازت دیتی اکبر دے بابا تہجد دی نماز پڑھیے مصلی تے آنکھ لگ گئیا بابا میری آنکھ لگی ہے میرے کنا تے کائیں دے ٹرن دی آواز آئیے آنکھ کھولیے قیامت آئی میری ماں دے وال کھلے ہویا سر تو چادر ڈھلی ہوئی آئی ہاتھ چراغ چاہی ودی آئی آدھی آئی اکبار میری طرفوں اجازت میں آدھی ہے میری طرفوں اجازت کل اجازت لبنی ہوئی تپا لڑ لی ماں دے خیمے جا
جڑے امیر بن گئے تھوڑا اپنا مقدر سیدہ دے جا میرا لال جس کو دل کر دے اجازت لے اکبر اٹھے آئے جتے پالن والی ماں بیٹھی آئی ادب دا سر جھکا کے دے اماں میں کہندا پتر بی بی آدھی میرا پتر ہے اکبر کم دے ہتھاں نال لڑکے میں دا جا کے دے جڑا کلا ودا مریندا کہندا پتر بی بی آدھی ماں زہرا دا اکبر دا منت لا او غریب ہوگی یہی میں نو موت دی اجازت دے بی بی آدھی اجازت دے دیا پر ڈسا آئے طریقے کہیں سکھائے اجازت دے دیا پر ڈسا آئے طریقے کہیں سکھائے تسا امیرار گل سن آواز تھوڑا کھولنا تسا گل سنیے امیرار یقین کرو علی اکبر دی شہادت بعد نہ پڑھنا لین جینا چاہیے نہ سننا لین جینا چاہیے سجا پھپھی بطریہ گلا پہ کر دے ہیں غریب دا کمر تے ہتھے اگر اجازت دی ایک بزرگا لویڑ کردہ خیم میں چاہ کے سیدہ دے بہن تبرکات اللہ صدوق لیا میں جنانا محمد بڑھا کے ٹرینا سائی والا لیا سونا لباس پوا کے سیدہ دے کلثوم اکبر نو مل لائے تے ٹر جا سیدہ دے رقیہ تمہیں مل لائے تے ٹر جا سیدہ دے لیلہ جلدی اکبر نو مل لائے تے ٹر جا علم دی قسم لیلہ بوسہ دے کے صدی غازی دے خیمے دے ٹر پئیے ہاتھ ودا کے دیے عباس جلدی شگرد ماں دے ٹر بی بی آدھیے جلدی میرا اکبر موت ٹریا ہوئے اندائی روغنا لیا ہر بی بی مل دی رہی ٹر دی رہی آخر دے بچ گئی پالن علی ماں سیدہ دے تو بھی مل لے تے ٹر جا مرد قائم نہیں جانا علی دی دھیرو کے آدھیے ہر قائم ٹر آئی کلے کام کیڑا کر نہیں سیدہ دے میں پاگ بنڑی ہے بی بی آدھیے تو ماں زہرا دا پتر میں اس سے دی جھولیے جپلیا سیدہ دے کوئی نہ جیوے میں بنڑی ہے ناج تائی کہیں بٹی ہے سیدہ دے نا برداشت کرے سے کانڈکار علیم دی دھی کانڈ کیتی ہے سیدہ دے اکبر سار جھکا او ماتمیوں اکبر سار جھکایا ہے حسین پاگ بندایا ہے آیت پڑھدایا ہے وَلَا نَبْلَ وَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَالنَّقْصِ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ چمی آخری واری ماشا اکبر دیئے کھڑائے پتر نو پگا بدواوے شہر دی جا تے اکبر دیئے ودائے تحت لالا کولاوے یا منظر وے کہ سیر معصومہ او ودی پیو کو یا دیواوے تو سر چاکے آئیو ماں سکھدی ٹور گئی ہے آدھی رہی ہے مولا کدائی تک برسیر پیسی ارمان سے گردائے نہ کبر سیر پائے نہ ماد دل دی حسرت پوری ہوئی سیرا ہر کے ویکھ لے میں چاہی کھلوتا زیارت بھی کردے رہو تے آخری وین سنو لیکن جے اکبر دے مریدو ہون ہاتھ پیارا نہ کرے ایک ویری حسین دی قبر تے رکھے اکبر دے بابا جی میں نبھی نبھاوے میں ٹریا وینا اکبر دا گھوڑا خیمے چو نکلے حسین زمین تے جھڑ گئے عباس نیڑے آکے ادائے کیوں ٹر دے پتر دی ہائے کانڈا وہدائے آساد مار کے
پتر ولال میرے فضل نو ٹور یا حسین او میرے فضل نو ٹور میدان دے پاسے ماسا لہندا پتر بچہ لے کوئی تماتمی حسین دا بیٹھا ہو سی سونا ودا لڑدا میں معافی دینے آئے میں جملہ پڑھدا ایک پہ غیرت گھوڑے نال گھوڑا رلایا آدھا اکبر جنگ چھوڑ تیری ماں دی چادر نہ گئی ہے اکبر ویکھا پہ غیرت سینے جنیزہ مارے اکبر جڑ گئی ہے حسین دن توڑے آنکھا لکھا پر بول اکبر پیور لگی ای وچا سہارا دے آیا اٹھدا بہدا تیری لاش یوتے ہے نہ ہاتھ وچ کھاتا سغرا دے اگر کوئی جوان وین دا انتظار چھے تو وین او کرا جڑا توڑے دلہ تھے لکھا ہے یقین کرے پتر دے نیڑے آکے سیدہ دے جلدی نہ کرے میں بہن نال وعدہ کر رہا اور روون لے سید اکبر نہ چاہے ستویں قدم تے آئی اکبر دے چہرے تے موت دی زردی آ گئی ہے سید خیمے دوے کے ادا جائے ملنا ہے مجھے ہائے اکبر کو آو جلدی دیرنا لاو اے نہیں بچدا یا حسین میں دہڑی لہنگا ایندے ہاتھ تے پیر بڑھاو آخری وینے جتنا رو بیٹھو بی بی قبول کرے اکبر دلہ ہر ماتمی نو ماتم دی دعوت دے ماں ایک میری تا ماتم کرے جدا اکبر دلہ حسین خیمے لے آئے علی دی دین چٹے وال کھولے اکبر دے کول بے کے ادھیے زہرہ دا جایا اللہ وسایا اکبر دے سیمے تو ذرا ہاتھ ہٹا جا بی بی آدھیے میں حاملے شاہ تو پرچھی کٹ گھنا اپنی نبدی تغازی نو سڑ جا تے سکینہ دیے اماں کالے کپڑے میں کو پواچا میرا ویر مر گئے میرے دور لاہو ان روتی آنکھوں سے دعا فرمائیں مولا کائنات قبلہ صاحب کی زبان اور کلام میں اور بھی زیادہ تاثیر عطا فرمائے ان کی سفر کو پرخطر بنائے اور ان کے بزرگوں کا سایہ ان کے سروں پر قائم اور دائم فرمائے مومنین کرام تشریف رکھے ذاکر اہل بیت غلام عباس جفا صاحب بھی تشریف لا چکے ہیں وہ بھی انشاءاللہ پڑھیں گے اور اب میں گزارش کروں گا مولانا محمد حسنین صاحب سے کہ وہ ذب ممبر ہوں اور ذکر محمد و آل محمد بیان فرمائیں اور ان کے بعد بھی 3-4 بندے انشاءاللہ پڑھنے والے ہیں مومنین کرام آپ تشریف رکھیں ذاکر اہل بیت غلام عباس جفا تشریف لا چکے ہیں آخر میں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور مسورات میں تابوت شریکت الحسین بی بی ام المصائب کا برآمد کروائیں گے اور آخر میں مقامی ماتمی سنگتے انشاءاللہ امام زمانہ علیہ السلام کو ماتم داری اور نوہ خانی کا پرسہ پیش کریں گے بآواز بلند صلوات دعائے ظہور امام زمان اللہم صلی علی